مولانا کہندے نے میرا باپ کہندا میں ادھا گمریا پیا تے ادھا گرے گیا پترا تو مینوں چھڈ آدھی جان بچا. میں کہیا ابا جان اگر میں پاکستان گیا تے تانوں لے کے جاواں گا, اگر میں شہید ہو گیا انہاں گندیاں پلیتاں دے ہتھوں تے پہلے میں جان دیاں گا, بعد اندر میں پیو قربان کراواں گا. ہو گئی وڈیری عمر قدر نہیں کرنگے سدھی نو پٹھی پا کے ایویں پہ لڑنگے. نانا میری بہن نہ ہوئے ویرا باجے بجا کے نہ تو ہین کر تحریک دی نہ آزادی دا جشن میں منا. اللہ اللہ آزادی دا جشن کی میں منایا جاندہ ہے. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا فهما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض ونجعلهم أئمة ونجعلهم الوارثين. مختصر حمد و صلاۃ بعد. آزادی دی تحریک آزادی اس روئے زمین تے سب تو پہلے آزادی دی تحریک ایک اللہ دے پیغمبر نے چلائیے اور اپنی امت دے واسطے ایک بھلے دا راہ اختیار فرمایا. انہاں دا نام ہے جناب حضرت موسیٰ علیہ السلام.
انہیں سب تو پہلے آزادی دی تحریک زمین تھی نہ چلائی، چونکہ 14 اگست ہے اور جناب موسیٰ علیہ السلام دا نام جڑا ہے نا قرآن پاک 136 بار آیا اور سب تو زیادہ لمبا پیریڈ ایک حضرت نوح علیہ السلام اور دوسرے حضرت موسیٰ جنہ تبلیغی سفر لمبا کی تھی۔ ایک بنیاد میں دس رہا جناب دی توجہ چاہوں، 12 قبیلے بنی اسرائیل دے اے جڑا اسرائیل ہے نا یہ جناب یعقوب علیہ السلام دا نام ہے۔ اسرا 12 بیٹے سن، اگو 12 قبیلے بنے، ان 12 قبیلیاں دے اندر آپس دے وچ اکٹھ جوڑ چلدا رہا، ایک وقت تک لڑائیاں پہ گئیں، سیاسی لڑائیاں 12 بھراواں وچ، معاشی لڑائیاں، دینی لڑائیاں، شرعی لڑائیاں اور پارٹی بازی بندی گئی حتیٰ کہ 12 بھرا 12 قبیلے بن گئے، رشتے ٹوٹ گئے۔ یاد رکھنا جدوں بھرا ٹوٹن نہ پھر دشمن فائدہ ضرور چکدا ہے، اگر 2 گھر ٹوٹن تیسرا فائدہ چکدا۔ وقت سی اللہ نے جناب یوسف علیہ السلام نو بادشاہ دیتی، بھراواں نے انہاں نال بھی حسد کیتا، شروع تو ہی موڈی بن دیتا نفرت دوسرے پائی جناب بنیامین نال جناب یوسف، بات انتہائی توجہ طلب ہے۔ اختلافات اس قدر بڑے کہ قبطیاں دا انہاں تے غلبہ ہو گیا، بنی اسرائیلیاں تے اے ہیوی ہو گئے، قبطی فرعونی لشکر، فرعون دی حکومت سے، اور فرعون نے انہاں دے پھٹن دوئے فائدہ چکیا کہ سارے انواع دا غلام بنا لیا۔ ان قرآن پاک دے اندر اللہ رب العزت نے فرمایا وَنُرِيدُ أَن نَمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا، پھر اسیں انہاں تے ترس کیتا بنی اسرائیلیاں تے، فرعون تو انہاں نو نجات دین دا اسیں سوچیا کہ انہاں نو نجات دیں۔ ایسا ظالم سی کہ بنی اسرائیل دے 40,000 بچے آندہ قتل عام فرعون نے کیتا ہے۔ عورتاں چھڑ دیو، بچیاں چھڑ دیو، بچیاں نو قتل کر دیو۔ تھوڑا غالیم بلا جڑا بچہ بھی پیدا ہوئے انہوں قتل کر دیو۔ اللہ کہندے نے اسی دوران اسی جناب موسیٰ علیہ السلام نو پیدا کیتا، اے دے کر پرورش پروائی، پھر جلے جوان ہوئے تے فرعون دے سامنے توحید دا اعلان کیتا، اور نال ہی بنی اسرائیلیاں تے ہون والے ظلم تو حضرت موسیٰ دے دل چ ترس آیا، فرعون دے سامنے اکلے کھڑے ہو کے تحریک آزادی دا اعلان کر دیتا، انہاں نو آدھی غلامی چو کڈ۔ ایسی آزادی دی تحریک چلائی، یہ سارے جڑے تڑے بنے سن 12 قبیلیاں دے، انہاں نے اکٹھ کر لیا کہ یار موسیٰ گل ساڑی فیور دی کر دے تے ان دا ساتھ دینا چاہیے دے، ان دا ساتھ دینا چاہیے دے۔ انہاں جناب موسیٰ دے نال مل گئے، اسی توڑے نال تسی تحریک آزادی دا کام کرو کیتا۔ فرعون نے ظلم ودا دیتا، لتا باواں کٹ کے تے توپے سٹ دینا بنی اسرائیلیاں نو، ایک قبطی سن فرعونی، اتنا ظلم کیتا کہ اللہ رب العزت نے نا جناب موسیٰ علیہ السلام نے فرمایا اپنا لشکر لے کے نکلو، نکلے دریا تے گئے، کنارے تے پہنچے، اگو کہن لگے موسیٰ مروا چھڑے، چنگے پھلے کھاندے پیندے ہاں تو کیڑے سانو رولے نو پا دیتا ہے۔ اللہ کہندے نے میرے موسیٰ پریشان نہ ہو، اگے دریائے
پانی دیاں موجاں نے تے پیچھے فرعون دیاں فوجاں نے. اللہ کہندے نے موسیٰ جڑا سوٹا ہے نا تیرے ہاتھ اندر اے مار انہاں دے منہ دی گل بعد اندر نکلے گی. میں 12 قبیلیاں دے 12 موٹر وے پہلے بنا چھڑا ماریا رستے بن گئے. 12 قبیلیاں دے 12 رستے بن گئے. ان قرآن پاک سورہ یونس پارہ نمبر 11 اللہ فرمایا وَجَاوَزْنَا بِبَنِي إِسْرَائِيلَ الْبَحْرَ فَأَتْبَعَهُمْ فِرْعَوْنُ وَجُنُودُهُ بَغْيًا وَعَدْوًا. بنی اسرائیلیاں دا لشکر اسی پانی چو لنگا دیتا. فرعون نے اپنا لشکر ڈالیا پیچھا کرن لئی تے جدو دریا دے درمیان اندر پہنچیا قرآن کہندہ ہے حَتَّى إِذَا أَدْرَكَهُ الْغَرَقُ. اسی پانی نو کیا چل بیا دی روٹین وچ ہو گیا پانی. تے جلے فرعون گوتے کھان لگیا ڈوبن لگیا کہندہ ہے آمنتو ہن میں ایمان لے آنا وَأَنَا مِنَ الْمُسْلِمِينَ. میں انہا بنی اسرائیلیاں مسلمانہ دینا آلا. جناب جبریل امین نے مفسرین نے لکھیا ایسے دریا دیاں تیمہ چو مٹی چک کے اندے منہ وچ پا دیتی. ہن ٹیم مک گیا ہے ہن وقت ختم ہو گیا لہٰذا تیری ان بات قبول نہیں ہوئے گی. غرق ہو گیا. انہاں دی تے کہانی قبطیاں دی ختم ہو گئی تے جنہاں نو اللہ نے آزادی دیتی. موسیٰ علیہ السلام نے تحریک آزادی چلائی آزادی مل گئی پار گئے. کہنے لگے موسیٰ بھوک لگی ہے گھر بھی کوئی نہیں چھاں کوئی نہیں. اللہ کہنے نے میرے موسیٰ پریشان نہ ہو وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ. اتنی جلدی تے انہاں دی جمن والی ماں بھی انتظام نہیں کر سکتی جنی جلدی میں رب کر سکنا وہاں. جناب موسیٰ پیغمبر کی فرما رہے ہیں اللہ دا قرآن انہاں نے کیا چھت چاہی دیئے. اللہ کہندے نے اسی نگے کر کے بدلان دا چھاں بنا چھوڑیا. علیکم المن والسلوى. آسمان تو پنے ہوئے بٹیریاں تے لڈواں تے بوندی دی بارش کر چھوڑیے. بٹیرے کھاؤ موجہ مارو. بڑی غلامی تسی کٹی ہے ہن تو انہوں سلہ مل رہے ہیں. قرآن کے اندر ہے اس سورہ بقرہ دی آیت نمبر 57. بٹیرے کھا رہے نے بکرے کھا رہے نے. بڑی قیمتی بات میں کر رہے ہیں غور کرنا. موجہ مار رہے نے روسٹ کھا رہے نے یخنیاں پی رہے نے مرغے چرغے کھا رہے نے پنے ہوئے بٹیرے کھا رہے نے. اللہ دا قرآن کہندہ ہے تے جدو گل وفا دی آگئی پھر انہاں نے غداری کر چھوڑی. اللہ دا قرآن کی میں کہہ رہے آئے حتیٰ کہ جناب موسیٰ پیغمبر نو ایک دن کہن لگے کہندے نے قرآن پاک سورہ بقرہ آیت نمبر 61 فرمایا وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَى لَن نَّصْبِرَ عَلَىٰ طَعَامٍ وَاحِدٍ فَادْعُ لَنَا ربک یخرج لنا. اے موسیٰ گل سدھیے اسی بٹیرے کھا کھا کے اک گئے ہیں سانو گنڈے چاہیے دینے. جاؤ پاگلو قسمت دی پھیٹ ہوئے تو پھر میں ہوندہ ہے. وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَى لَن نَّصْبِرَ عَلَىٰ طَعَامٍ وَاحِدٍ فَادْعُ لَنَا رَبَّكَ يُخْرِجْ لَنَا مِمَّا تُنبِتُ الْأَرْضُ مِن بَقْلِهَا. آدھے رب نو کہے اسی ہن زمینی سبزیاں کھانا چاہنے ہیں زمین دی پیداوار کھانے چاہنے ہیں. کی کھانا ہے کہندے نے مِن بَقْلِهَا سانو ساگ کھوا. کی کھوا بٹیرے جھڑ کے ساگ بدے کھان دے. وَقِسَّائِهَا ککڑیاں کھوا. سمجھ دے پھٹاں روسٹ چھڑ کے پھٹاں پہ مانگ دے.
وفومہا وعدسہا وبصلہا، توریاں کھوا، وعدسہا مسور کھوا، وبصلہا تے گنڈے کھوا، پیاز۔ اسی چٹنیاں کھٹ کے ہون کھانا چاہنے ہیں، بٹیرے کھا کے اگ گئے ہیں۔ اللہ نے فوراً قرآن نازل کی تھا۔ اللہ کہتے ہیں قَالَ أَتَسْتَبْدِلُونَ الَّذِي هُوَ أَدْنَىٰ بِالَّذِي هُوَ خَيْرٌ۔ میرے سونے انہاں آدھی امت نو دس دیو، اسی انہاں نو بٹیرے دیتے تے انہاں نے گنڈے منگے تے تھوم منگیا، انہاں نے چٹنیاں منگیاں تے پھر میں کیا ہوا ادنا بالذی ہوا خیر۔ میرے موسیٰ کیا کتنے گندے ہو، چنگیاں شیاں چھڑ کے تے عام منگ دے ہو۔ اسی تو انہوں پروٹوکول دینا چاہنے ہیں، تسی پتہ نہیں کی منگی جاندے ہیں، عجیب بندے ہیں تسی۔ جناب موسیٰ پیغمبر علیہ السلام، اللہ دا قرآن کہہ رہے ہیں میرے ویر، انہا بنی اسرائیلیہ نے میرے ویر جدو قربانیاں دا وقت آیا، رب نے انہا دی من لئی تے جدو لڑائی دا وقت آیا، یاد رکھنا آزادی دیاں تحریکاں اس وقت کامیاب ہوندیاں نے جدو خونہ دیاں قربانیاں دیتیاں جان۔ ساڑھے وڈیاں نے قربانیاں دیتیاں نے، پاکستان تاں بنے ہیں۔ انہاں نے اتنا ظلم کیتا، اتنا ظلم کیتا، اللہ دا قرآن کہندہ ہے اسی انہاں نو چنگیاں شیاں دیتیاں، انہاں غلط دیتیاں، قربانی دا ویلا آیا تو پھر کہنے لگے موسیٰ تو لڑتے تیرا رب لڑے، ساڑھے اسی تا چوری کھان والے مجنوعاں، لڑائیاں لے نہیں۔ میرے نبی دے صحابہ، نبی پاک نے جدو قرآن پاک دی ایت آدھے صحابہ نو سنائی نا تے نبی دے یار کہنے لگے سونے ہاں اسی موسیٰ دے ساتھیاں رنگے نہیں، اگر حکم فرماؤ گے کوڑیاں سنے سمندرہ چ چھالا مار دیا گے۔ اور جرمن کا ہٹلر آدھی تاریخ اندر لکھ گیا I wish I would have the power like محمد صلی اللہ علیہ وسلم، کائنات اندر جویں دے محمد نو یار ملے نے قیامت تک کسے دے ہو ہی نہیں سکتے۔ اللہ دا قرآن کہندہ ہے جدو انہاں بنی اسرائیلیہ نو اسی آزادی دے دیتی، انہاں نے پھر آزادی دی ناقدری کی تھی۔ اللہ دا قرآن کہندہ ہے ناقدری انہاں نے ایک نافرمانی کی تھی تے دوجے نمبر تے انہاں نے سب تو پہلے جڑا گناہ کیتا انہاں بچھڑے دی پوجا شروع کر دیتی۔ سورہ طٰہٰ آیت نمبر 88 فرمایا فَأَخْرَجَ لَهُمْ عِجْلًا جَسَدًا لَهُ خُوَارٌ فَقَالُوا هَذَا إِلَٰهُكُمْ وَإِلَٰهُ مُوسَىٰ فَنَسِي۔ اے موسیٰ، حضرت موسیٰ کہن بچھڑے دی پوجا نہ کرو، اللہ دی عبادت کرو۔ انہاں نے رب دے نال شرک کیتا، انہاں آزادی تو ناجائز فائدہ اٹھایا۔ اللہ کہندے نہیں اسی آزادی دیتی ہے نہ شرک شروع کر دیتا تے بچھڑے دی پوجا شروع کر دیتی تے نبیاں نو جھوٹا کیتا۔ پھر اللہ کہندے نے ساڈا عذاب آیا۔ عذاب پتہ کیا ہے؟ دساں قرآن پڑھ کے توجہ ہے میری جناب دی، سنو ہن نواں پارا۔ اللہ دا قرآن کہندہ ہے جدو انہاں نے تحریک آزادی دی نافرمانی کی تھی، آزادی تو ناجائز فائدہ چکیا، پھر اسی انہاں تے عذاب کی نازل کیتا۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا سورۃ الاعراف آیت نمبر 133 اللہ کہندے نے فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ والجراد والقمل والضفادع والدم آیات مفصلات فاستکبروا وکانوا قوما مجرمین۔ اللہ کہندے نے اسی انہاں تے پھر 4-5 طرح دے عذاب نازل کیتے۔ فارسلنا اسی انہاں تے نازل کیتا الطوفان، پہلا عذاب طوفان دا دے چھڑے آئے۔ قرآن کہندے دوسرا عذاب والجراد، ٹڈیاں دا عذاب آیا۔ دوسرا عذاب کیا دا؟ ٹڈی۔ اگر تو انو یاد ہوئے 2-4-5 سال پہلے ساڑھے پنجاب اندر بھی آیا سی،
لوکاں نے ڈھول لے کے پراتاں تے پیپے لے کے فصلاں چ کھڑکائے وہ اڑ کے اگلی فصل دے اندر میرے ویر انجی سمجھ لو بنی اسرائیلیہ آزادی دا نجائز فائدہ چک کے شرک کیتا اللہ نے ٹڈیاں دا عذاب بھیجیا تے اسی کیتا تے ایتھے بھی ٹڈیاں دا عذاب ویکھیا جے کہ کوئی نہ ویکھیا والجراد ٹڈی دا عذاب آیا والقمل جوہاں پا چھڑیاں جوہاں قرآن سنو قرآن اللہ کہندے نے اسی جوہاں پا چھڑیاں انہاں دے سیراں وچ انہاں دے برتناں وچ انہاں دیاں ہانڈیاں وچ سالناں وچ روٹیاں وچ پراتا آٹیاں وچ پورے گھراں دے اندر ٹڈیاں تے جوہاں نال پر چھڑیا ہے اللہ کہندے ایتھے بس نہیں وزفادیا تے انہاں دے گھراں دے اندر انہاں تے اسی مینڈکاں دا عذاب بھی نازل کر چھڑیا برتن چک دے نے تھلے ڈڈو بیٹھے نے کڑائیاں دے وچ مینڈک ہانڈیاں دے وچ مینڈک جوہاں نال پیاں نے اللہ کہندے نے پھر پہلے نمبر تے طوفان دوسرے نمبر تے ٹڈی دا عذاب تیجے نمبر تے جوہاں دا عذاب چوتھے نمبر تے مینڈک کی مینڈک جوہاں ہی جوہاں تے پنجویں نمبر تے ودم خون دا عذاب اگر کسی مائی نے آٹا گنن واسطے پرات چکنی ہے تے خون نہ لبڑی پئی کسی نے کپڑے پانے نے تے خون نہ لبڑے پہ اللہ کہندے نہیں اسی پھر عذاب ایویں دے نازل کیتے خون دا عذاب تے جوہاں ہی جوہاں تے مینڈک کی مینڈک تے ٹڈیاں ہی ٹڈیاں اللہ جی وجہ کی یہ فرمایا فست آیات مفصلات اینا ساڑیاں نشانیاں جھٹلائیاں فستقبروں تے اینا تکبر کیتا وقانو قوما مجرمین اسی اینا نو آزادی دیتی اینا نو آزادی تو اینا نجائز فائدہ اٹھایا اسی اینا تے ایویں دے عذاب نازل کر چھڑے میرے ویر اسی آزادیاں تو ہی نجائز فائدہ اسی بھی چکنے آؤ اللہ دا قرآن بنی اسرائیلیاں تے اللہ نے اور عذاب کی نازل کیتا یہ بھی پہلا پارا سورہ بقرہ فرمایا وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ سبت کہندے نے ہفتے دے دن نو اللہ کہندے نے اسی کیا تسی ہفتے والے دن شکار نہیں کرنا مچھیاں دا انہاں نے مچھیاں دا شکار کیتا اللہ موسیٰ نبی کہندے نے اے کام نہ کرو نا اے اللہ دی ازمائش لیکن انہاں نو اے گلاں سمجھ اندر نہ آیا انہاں تحریک آزادی دا نجائز فائدہ چکیا اللہ دا قرآن کہندا ہے فی السبت وقلنا لہم کونوا قردۃ خاسئین انہاں پھر رب نال وی چوت چلاکیاں شروع کر دتیاں نے لے موسیٰ اسی ہفتے والے دن نہیں پھڑ دے اسی اتوار نو پھڑ لینے انہیں نہ چلاکی کی کھیڑی ہیں تے جڑے جناب دریا ہیں ان دے کناریاں دے اوپر انہاں نے وڈے وڈے ٹوئے بنا دیتے تالاب تے مچھیاں تا ہفتے والے دن تک تک کے تالاباں دے اندر کھچ کھچ کے تالاباں دے اندر تے ادھر تالاباں چ جمع کر لیں دے ہفتے نو تے پکڑ گوئی توار نو لیں دے اللہ کہندے نے کڈے تیز طرح سے بنی اسرائیلی پھر اسی انہاں تے عذاب نازل کی کیتا اللہ کہندے نے وَقُونُوا قِرَدَةً خَاسِئِينَ اسی انہوں راتی ستے نے اگلے دن اٹھے نے کئیاں نو بندر بنا دیتا کئیاں نو خنزیر بنا دیتا کیوں؟ انہاں تحریک آزادی تو نجائز فائدہ چکے ہیں تحریک آزادی صرف اڑ توڑ دا نا نہیں قرآن سانو ایک اللہ سمجھا رہے ہیں بندر بنا دیتا میرے ویرون میں تیرے نل ایک سوال تیرے نل کرنا چاہنا شراب پینا وڈا گناہ ہے یا مچھی پکڑنا جوا کھیڑنا وڈا گناہ ہے یا مچھی پکڑنا سود کھانا وڈا گناہ ہے یا مچھیاں پکڑنا یہ ساڑھے معاشرے کیا ہے گناہ کوئی نہیں
زنا کرنا وڈا گناہ ہے یا مچھیاں پکڑنا؟ نہ میرے ویر، اوڈا وڈا مچھی پکڑنا گناہ نہیں سی جڈا وڈا جوا کھیڑنا، زنا کرنا، شراب پینا، سود کھانا، حرام کھانا اور آزادی لا الہ دی بنیاد تے ملک بنے آئے، ایڈا وڈا مچھی پکڑنا گناہ نہیں جڈا وڈا شرک ہے اللہ اللہ کلمے دی بنیاد تے ملک تے بنے آ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ کلمے دی بنیاد تے ملک حاصل کر کے اسی شرک پہ کرنے آ۔ ایڈا وڈا مچھیاں پکڑنا گناہ نہیں جڈا وڈا جناب ہے شرک کرنا گناہ ہے۔ پھر انہوں نے تا مچھی پکڑی، انہوں دیاں شکلہ پھٹ گئیاں، پھر سدھی گل ہے اے سارے گناہ ساڑھے اس امت دے اندر بھی نے، لیکن بچے تاں ہوئے یا میرے کملی والے دیاں دعاواں لگیاں نے۔ اللہ میری امت دیاں شکلہ نہ بدل، مصطفیٰ دیاں دعاواں دا نتیجہ نہ ہوندہ تو کی بننا سی، کی حالات بننے سی۔ میرے ویراؤ ذرا اللہ دا قرآن کہہ رہا ہے، ذرا اگے چلیے۔ آزادی بہت بڑی نعمت ہے، بہت بڑی نعمت ہے۔ اللہ دے پیغمبر جناب حضرت یوسف علیہ السلام قرآن کہندہ ہے جیل دے اندر میرا پیغمبر نبی اللہ دا یوسف، دو بندے آئے، اس میں بہت اہم نقطہ ہے۔ یا صاحبی السجن ارباب یا صاحبی السجن اما احدکما فیسقی ربہ خمرا۔ اجڑے دو قیدیاں نے خواب سنایا سی، ان دی تعبیر کی تھی، ایک نو کیا تو خمرہ بادشاہ نو شراب نہ چھوڑ کے پہ آئیں گا، نوکری تے بحال ہو جائیں گا، تے دوسرے نو کیا وَأَمَّا الْآخَرُ فَيُسْلَبُ فَتَأْكُلُ الطَّيْرُ مِنْ، تیرے سر تو جڑے پرندے روٹیاں نوچ دے پہنے تو پھائے چڑھ جائیں گا۔ قُضِيَ الْأَمْرُ الَّذِي فِيهِ تَسْتَفْتِيَانَ، میری گلہ نو ہے میں نہ سمجھیا جے، میں جے اللہ دا نبی جیڑی گل کر دیتی ہے اویں ہو کے ہی روے گا۔ ایک پھائے چڑھ گیا تے دوجہ جدو آزاد ہون لگیا نا، قرآن کے اندر اللہ دے پیغمبر جناب یوسف علیہ السلام وَقَالَ لِلَّذِي ظَنَّ أَنَّهُ نَاجٍ مِّنْهُ مَذْكُرْنِي عِنْدَ رَبِّكَ۔ انہوں کے یار نبی دا درد کیسا درد ہوئے گا نبی دا، یار تو آزاد ہو کے چلے آئے ہیں، آزادی بڑی بڑی نعمت ہے، میں یوسف صابر تے بڑا وہاں پر میرے ویر کہندے نے جیلہ جڑیاں نے جیندیاں بندیاں دا قبرستان غلامیاں یار گلے وے جدو بادشاہ دے محل دے بادشاہ دی نوکری تے جاویں انہوں جا کے ایک گل کری کیڑی گل انہوں ناجم منہ مذکرنی عند ربک، انہوں جا کے کہہ دینا ایک بندہ بے گناہ کئیاں سالہ تو جیل پہ کٹ دائے اندہ تا معاملہ کھرول۔ یار میں بے گناہ کئیاں سالاں تو جیل کٹ رہے ہیں، تو رہا ہو کے چلا جانا تے جا کے ساڑھا بھی ذکر کر دیں یار، خرے بادشاہ نے میری گل سمجھ آ جائے۔ اللہ کہندے نے فَأَنْسَاهُ الشَّيْطَانِ، اسی انہوں ایک گل پلا چھڑیے ذکر ربی کی فلبس فی السجن بضع سنین، پھر ایک گل اللہ دسنا کی چاندے نہیں ہوئے میرے یوسف تینو کھوان دے وچوں بچاواں تے میں زلیخہ دے ستہ کمرے چو بچاواں میں تیریاں رکھوالیاں ایمان دیاں کرا میں، ایتھے کوئی تیرا رب سونتا نہیں گیا سی تو انہوں کہی جانا ہے یہ وجہ تو پھر کئی سال سزا اور ود گئی۔ پتہ لگیا قرآن پاک دی آیت مفسرین نے لکھے آئے ہیں کہ از جڑی غلامی تے قید دی زندگی ہے اتنی خطرناک ہے کہ نبیانوں میں دکھ سناون تے مجبور کر دین دیئے۔ میں پڑھ رہا سی حضرت یوسف نا جیل اندر نے ایک قافلہ آیا کنان وچوں، غور کرنا کنان چو ایک قافلہ آیا آ کے حضرت یوسف پیغمبر علیہ السلام جیل دیاں سلاخاں دے وچ بیٹھے نے، اس وقت دا دور
اس طرح نا انہاں قافلے والے نے آدیاں ڈاچیاں بٹھائیاں. حضرت یوسف پیغمبر نے ویکھیا آپ نے اپنی بولی دے اندر ڈاچی نو اپنے ول بلایا. حضرت یوسف پہچان کر گیا اللہ نہ پلاوے تے ڈاچی میرے وطن کنان دی لگ دیئے. وطن دی تے مٹی تے ہواواں نال بھی پیار ہوندا ہے. حضرت یوسف نے ڈاچی نو اپنے ول بلایا. ڈاچی آ گئی تے نالو قافلے والا ڈاچی دا مالک بندہ انہوں بھی بلایا. کہنے لگے بھائیا گل سن. یہ بھی بیچارہ آ گیا آ کے کہنے لگے بہ گیا کی حال ہے؟ السلام علیکم. وعلیکم السلام کی حال ہے؟ جی بالکل میں ٹھیک. حضرت یوسف کہنے لگے یار اللہ نہ بلاوے تے تیری ڈاچی تے تو مینوں کنان دا لگنا ہے تو دس کا پلا کتھوں آیا ہے؟ یہ کہنے لگے اب قید دے ابیلیا گل تا تیری بالکل ٹھیک ہے ہاں تا میں کنانی پر تو دس کا تو مینوں کیویں پہچان لے آئے. آئے ہائے ہائے تو میں نو کیویں پہچانے ہیں؟ حضرت یوسف کہنے لگے یار جیڑی تیری ڈاچی ہے اے ڈاچی کنان والے دیاں ڈاچیاں ایویں دیاں نے تے دوجا نمبر تے جڑے تو کپڑے پائے نے اے کپڑے بھی تیرے اویں دا لباس ہے جویں کنانیاں دا لباس ہے. اللہ اکبر کبیرہ. میرے ویر درد دل لگانا کتنا درد نبی دیس قید دی غلامی دی زندگی دے اندر. حضرت یوسف پیغمبر کہنے لگے نے کہندے میں نو ایک گل دا جواب دینا. اچھا ایک اور تیرے کو گل پوچھنا چاہنا وا یار تو کتھوں دا ہے؟ حضرت یوسف کہندے نے اسی بھی اللہ دے ایویں ٹر دے پھر دے بندے اللہ دے پیارے بندے ان دی دین دی خاطر اسی بھی ایتھے پہنچ گئے ہیں. اچھا میں نو ایک گل دس او ایک قافلے والے ویرا اگر تو کنان دا ہے اس کنان دے اندر ایک درخت ایک بوڑ دا درخت بڑا بڑا درخت ہے ان دیاں ٹانیاں دیاں چھاواں دے تھلے لوکی بہندا ہے آکے آدھے دکھڑے سنا دینے آدھے دل دیاں گلاں کر دینے. او درخت دی چھاں بڑی نگی چھاں ہے ان دیاں لغراں بڑیاں لمیاں تک پھیلیاں نے. میں نو دس خاں تو او درخت نو جاننا ہے میرے ویر. اگوے قافلے والا بندہ میرے ویر بڑا سمجھدار دانازی حیران ہو کے کہنے لگیا کہندا ہے او جڑے رکھ دی گل تو پیا کرنا ہے کتے اس رکھ دا نام یعقوب پیغمبر تا نہیں اور کتے اس درخت دا نام یعقوب تا نہیں. حضرت یوسف کہنے لگے یار گل تا کچھ ایویں ہی ہے گل تا کچھ ایویں ہی ہے. اچھا میں نے یہ گل دس او درخت ان کیسا او دا کی حال ہے؟ اگوے کنانی کہن لگیا ادھرو ملازم جیل دے کہن لگے جلدی کرو ایتھوں نکلوٹ جاؤ. حضرت یوسف کہن دینے یار 2 منٹ میں نو گل کر لین دے بندہ کوئی علاقے دا لگ دائے. اچھا میں نو دس او درخت دا کی حال ہے؟ ایک کنانی بندہ کہن لگیا ان دیاں شاخاں بڑیاں لمیاں نے ہر کوئی ان دیاں شاخاں دے تھلے تے ٹانیاں دیاں چھاواں تے نگیاں چھاواں تھلے بہندا ہے پر اس ایک درخت دی ٹانی ٹوٹ گئی ہے. او درخت او ٹوٹن والی ٹانی دی وجہ تو اینا کمزور ہو گیا ہے کہ ان دیاں اکھیاں دا نور چلا گیا ہے ان دا لک دورا ہو گیا ہے ان دا لک ٹوٹ گیا ہے. اچھا یار او ٹانی کیڑی ہے جڑی ٹوٹی ہے؟ اس ٹانی دا نام یوسف پیغمبر ہے ان دا نام یوسف ہے. او ہر ویلے یوسف یوسف ہی کردہ رہندا ہے تے نال اچھی اچھی کہندا پھردا ہے ہائے مینوں یوسف دا دکھ کھا گیا ہائے مینوں یوسف دیاں جدائیاں کھا گئیاں. نالا دی زبان وچوں ایک گل کردہ رہندا ہے انما اشکو بسی و حزنی اللہ.
ہر ویلے زبان دے وچوں یہ گلاں کردے رہندے نے حضرت یوسف پیغمبر جدو ٹٹی تے وچھڑی ٹانی دا ذکر سنیا نا کوٹ رادا قسم دے غیور ویرا حضرت یوسف دیاں اکھیاں چوں بے صافتہ ہنجوئی ڈول پیندے نے اتھرو ڈول پیندے نے اینے پرے منہ کر کے رون لگ پیندے نے تے میرے ویر اتنا روئے آپ دی داڑھی مبارک چا اتھرو گرن لگ پے ایک قافلے والے بندے نے جیل دیاں سلاخاں چو ہاتھ اندر کر کے کندے تے رکھیا کہن لگیا یار اوہ تینوں کی بن گیا ہے تو تا گل سن کے رون ہی لگ پے انہاں پردیسیاں تو پچھو جنہاں نو وطن دی محبت تو جڑے دور نے آزادی تو دور نے حضرت یوسف روئی جا رہے نے کہن لگیا یار تینوں کی بنیا تو ترونی لگ پہ آئے خیر تو جانا اس درخت نو ہاں یار باقی گلہ تے ہوئے دیا نے چل میں نو جلدی ہے میں جانا چاہنا ہوا اچھا ایک گل میں تینوں دسنا ہوا تے جدو ہن واپس آدھے وطن اندر جاویں او جڑا رکھے جدو اس درخت دے کول جاویں او جدہ نا یعقوب ہے او نو جا کے ایک میں دکھی بندے دا سلام بھی کہہ دینا تے نال دعاواں بھی کرو پچھو نہ کھلو جنہ پیو دیاں دعاواں لیاں ہون امینو جمعے تو پہلے انہیں پتہ لگیا ساڑھے بزرگ بابا جی سراج صاحب رحمت اللہ علیہ میاں اسحاق صاحب دے ابا جان ٹر گئے نے میرے ویر جنہ پترہ دیا کنڈا تے پیو دیا تھاپڑیا ہون کدے بھی کسے میدان اندر کنڈا نہیں جے لگیا اللہ انہاں دے درجات بلند کرے آمین درک کہہ دے انہاں دے پیارے بیٹے انو اللہ میاں صاحب اسحاق صاحب صبر جمیل دے یارو درخت کلو میری دعا کروا دیں اچھا چلو ٹھیک ہے میں چلنا وا نال سلام کہہ دیں ادھر ویکھی میرے ویر اے غلامی تے قید دی زندگی ہے حضرت یوسف پیغمبر علیہ السلام اے غلہ کر کے رون لگ پہ اے بندہ دا قافلہ غلہ بیچ بوچ کے جدو کنان اندر گیا اے گھر نہیں گیا سدھا حضرت یعقوب کل چلا گیا جا کے بہ گیا حضرت یعقوب نو سلام کہندا ہے نال کہندا ہے اے پیارے یعقوب پیغمبر جی میں ایویں کر کے گلہ وچن واسطے گیا میں نو ایک قید دے اندر ایک بندے نال میری ملاقات ہو گئی ہے انہیں میں نو سیان لے آئے انہیں تینو کیویں سیانیا انہیں میری ڈاچی سیانی پھر انہیں میرے کپڑیاں تو پہچانیا انہیں میرے لل سلام دعا کی تھی انہیں میں نو آدھے کول بلایا گلہ باتاں کی تھیاں انہیں میں نو پوچھے آئے کہ او رکھ دا کی حال ہے او جندی اچھاواں تے لگ رہا لوکی ٹھنڈی اچھاواں مان دینے میں انہوں کیا یار رکھ تا بالکل ٹھیک ہے پاروں دی ایک ٹانی ٹوٹ گئی ہے اللہ اللہ جیدہ نام یوسف ہے جیدہ نام یوسف ہے اے پترہ نے غلط بیانیاں کی تھیاں لیکن انہوں آدھے پترہ دیا گلہ دے یقین نہیں آیا انہوں بیٹیاں دیا باتاں تے یقین نہیں آیا پھر اس واسطے میری باتاں ہوں دیا رہیاں جدو میں تو آڈا نہ لیا اور رومنی لگ پہ اسی ان دے ہنجوئی نکلن لگ پہ سی حضرت یعقوب دیا اکھیاں ڈلن لگ پئیاں اللہ اکبر کبیرہ جناب یعقوب پیغمبر کہندے نے اچھا میں نو ایک گل دس او دا تو نام پوچھے آئے کہندے جی میں نا تا نہیں پوچھ سکیا یار نا تا پوچھ لینا سی میں نو پتہ ہی نہیں لگیا میں ان دا چہرہ ویکھ ویکھ کے صدرکڑے پہ جاندا سی ان دا مکھڑا تک کے نورانی میں واری پہ جاندا سی میں نو نا پوچھن دا چیتا ہی نہیں رہا حضرت یعقوب پیغمبر نے اچھا انہیں کی آئے انہیں کیا اس درخت میرا سلام کہہ دینا نالے میرے واسطے دعا کروا دینا حضرت یعقوب اٹھ کے بے گئے زبان وچوں کہہ دینے انما
اشکو بسی و حزنی الاللہ، ہائے اللہ کتے مینوں لگدا ہے کوئی کتے میرا او یوسف تا نہیں سی، کتے میرا یوسف تا نہیں سی۔ اے بندہ کہن لگیا جی ایک گلاں دا مینوں تک کوئی نہیں پتا تہاڈا یوسف سی یا نہیں سی، نا دا مینوں پتا نہیں لگیا پچھن دا۔ حضرت یوسف میں کیا اوندا لک ٹوٹ گیا ہے اندی جدائی دے نال، میرے ویر ایک قیداں دیاں زندگیاں جیڑیاں نے انہاں نے نبیاں نوں وی روان تے مجبور کر چھڑیا ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ دے پیغمبر مکے والیاں نے ظلم نبی پاک تے کیتے نے، میرے کملی والے انہاں نے مکہ چھڑن تے مجبور کر چھڑیا۔ نبی پاک ایویں مکے وال جدوں مکے چوں نکل رہے نے ایویں جناب مڑ کے بیت اللہ وال نظراں جمائیاں تے کملی والے کہندے نے اے بیت اللہ، مولانا صاحب نے اتے حدیث دا ترجمہ کیتا ہے اللہ دے پیغمبر وطن دی محبت بڑی ہوندی ہے، وطن نال پیار تے بڑا ہوندا ہے۔ ادھر نبی وی رو پے نے، حبیب اللہ وی رو پے نے، محبوب اللہ دا وی رو پے آئے۔ میرے نبی کہندے نے مڑ مڑ کے ویکھن نالے ہنجو نے کیریاں، اللہ نے چک لیا رزق دیا ڈھیریاں، کرسان کرسان پھر میں زیارتہ تیریاں، رب نو معلوم ایسی بات تقدیر دی، اے چوک مدینے والی جگہ دے پیر دی۔ میرے نبی اے بیت اللہ ول چہرہ کر کے کہندے نے اے بیت اللہ دل تا جاون تے نہیں کردا، وطن دی محبت بڑی ہے، چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، اے لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں، پر تیری اولاد نہیں نیک خمیر دی، چوک مدینے والے جگہ دے پیر دی۔ اللہ دے پیغمبر نے وطن دی محبت دسی ہے، توجہ کرنا، صحابہ مدینے چلے گئے، مدینے جا کے نبی دے یار بیمار ہو گئے، حضرت ابو بکر نو بخار ہو گیا، حضرت بلال نو بخار ہو گیا، بلال نو نیندر نہیں آندی، ایویں کروٹاں لے کے تے پاسے لے کے روندے نے تے کہندے نے اللہ اکبر کبیرہ۔ توجہ الباس سندے جانا، پتہ کی کہندے نے ہائے مدینے دی مکے دیاں وادیاں، آئے مکے دے پہاڑ، آئے صفا مروہ دے پہاڑ۔ حضرت بلال کہندے نے آئے او مکے دے جتھے میں بکریاں چراندا ساں، روندے نے تے نیندرا نہیں آندیاں، وطن دی محبت نے کھچ ماری، نبی پاک دے یاراں نو بخار ہو گیا۔ اے وطن دی محبت بڑی انوکھی جئی محبت ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے میرے ویر دعا کی تھی، حضرت عائشہ فرماندیاں نے رضی اللہ عنہ، بخاری مسلم دی روایت، نبی پاک نے دعا کر چھڑیے اے میرے اللہ اے مکہ دے سے چھڑن تے تا دل نہیں سی کردہ، لیکن ان مجبور ہو کے چھڑنا پہ گیا ہے۔ اللہ جی میں مکے دی محبت ساڑھے دل اندر سی، مکے نالو زیادہ ساڑھے دل وچ مدینے دا پیار پیدا کر دے، مدینے دی محبت پیدا کر دے۔ اللہ اکبر کبیرہ، وہ دسا مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا، اللہ اللہ دسا مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا، دل کھچ دیا وانگ محبوبہ دے، اے پیڑا بکریاں گاواں مدینے دیا، اللہ اللہ اے ڈیو پہ پسی کولے اے کس خمر دے، منگا ٹوٹیاں کولر زمزم دے، ساڑے وگ دے ہنجو تا تھم دے، ساڑی جلد فلیٹ اڑا مولا،
کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا وطن دی محبت بڑی اولڑی جی محبت گلت بڑیا نے غور کرنا سن 1947 جدو بٹوارا ہویا ہندوستان تے پاکستان الگ ہویا 47 دے اندر جماعت دے کجید عالم دین جنہ دا نام مولانا محمد حسین سب کہو نا میرے بھائی پھر کہو جان دے جس ولی نو ایک بندہ کہندہ بابے محمد حسین شیخ پوری دی 86 سال دی عمر جو ڈیری فلی رہندی سی ان دے پیچھے ایک وجہ سی سن لو میں دس دینا مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ کہندے نے جدو بٹوارا ہویا لوگ ہجرت کر کے پاکستان آمن لگے نے گھر دے وچ جڑی جڑی چیز ضرورت دی سی اہم سی انہوں چک کے تے نال ٹر پہ کوئی مجھا گاواں چک لیاں کئیاں سونا چاندی جو چیز قیمتی سی انہوں نہ لے کے ٹر پہ کہنے لگے جدو میں ہندوستان جو پاکستان آمن لگیا میں یکدم اعلان ہو گیا پاکستان الگ ملک ہے کہندے نے میں آدھے گھر دی 4 دیواری دی اندر نظر ماری ہے میں کہا محمد حسین اے سونا لے جا چاندی لے جا اے مجھا گاواں لے جا کوئی اور چیزاں لے جا اچانک میرے دل دی اندر خیال آیا اینا تو ایک قیمتی چیز میرے گھر دی اندر ہے یاد رکھنا مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ دے والد محترم بابا جی گینٹھیے دی مرض اندر مبتلا سن ٹریا نہیں سی جاندہ گینٹھیے دی مرض اندر مبتلا سن بابا جی نے کی کیتا کہندے نے جدو میں گھر دے ویڑے چ نظر دوڑائی مینوں اوڈا چنگا تے قیمتی چاندی سونا مجھا گاواں تے دولت نہیں لگی جڈا قیمتی مینوں میرا باپ نظر آیا ہے میں آدھے باپ نو کندیاں تے چالے آئے گنٹھیے دا مریض بڑھڑا پہ موت دا پرونا میں سارا کچھ چھڑیا تے پیا انہوں کندیا تے چکیا تے پاج پیا دڑکیاں لا دیتیاں بھی بارڈر کراس کر جاواں کہندے نے میں باپ نو چک کے پجدا پیا سکھاں ہندوآں نے کئی وار کیتے انہاں کولوں بچ بچا کے میں دوڑدا گیا ایک تھان تے جا کے میں پھر کی کیتا میں ساں کڈن واسطے بہ گیا لک کے میں آدھے باپ نو کندیاں تو لایا ساں کڈ رہا تے میرا ابو مینوں کہن لگیا کہندا اے اوے پترا میں ادھا کو تے مریا پیاواں ادھا کو ہور مر جاواں گا تو تے جان بچا کے چلا جا ادھا کو تے میں مریا پیاواں اور جنہ پہ ہو دیاں خدمتہ کی دیا نہیں ہونا پترہ دیاں کنڈا نہیں لگ دیاں عید دا دن گزرے ہے میاں صاحب بیٹھے نے میں نوٹ کر لینا گل انہاں دے بزرگ تھے بیٹھے کرسی دے اوپر تے میاں عیسیٰ کبے دے احترام اندر کرسی تے نہیں بیٹھا کول کھڑا رہا میں کیا بہ جاؤ تے کہندے نہیں تسی بیٹھو میں محسوس کر گیا جیڑا پتر دیوی داڑی چٹی ہوئے تے ابو باپ دیوی تے پھر انہا احترام پیو دے احترام اندر کرسی تے برابر نہ بے اللہ دی قسمیں انہا رنگے کئی پتر ایسے معاشرے چو اور ہونگے جنہ دی کنڈ تے پیو دیاں تھاپڑیاں نے رب کدے کنڈ لگنی نہیں دیتا مولانا کہندے نے میرا باپ کہندہ میں ادھا کمریا پہ آتے ادھا کرے گیا پترہ تو میں نو چھڑ آدھی جان بچا میں کیا ابا جان اگر میں پاکستان گیا تے تو آنو لے کے جاواں گا اگر میں شہید ہو گیا انہا گندیاں پلیتاں دے ہتھوں تے پہلے میں جان دیاں گا بعد اندر میں پیو قربان کراواں گا مسلمانہ الغرض کہندے نے میں پھر پیو نو آدھے موڑے ہتے چک لیا
تے میں دڑکیاں لا دیتیاں. الغرض مولانا محمد حسین کہندے نے مینوں ایویں لگیا جویں میرے سر دے اُتے کوئی قطرے پہ ڈگ دے نے، جویں کوئی پانی دے چوئے پہ ڈگ دے نے. میں آدھا جدو نظرہ اوپر کر کے ویکھیا تے میرے باپ گینٹھیے دا مریض اکھاں دے وچوں وتھرو ڈگ دے پے نے تے میرے سر تے ڈگ دے پے نے. میں توجہ کیتی نا، میرا باپ کہندا پیا ہے اللہ میرے پتر نے مینوں کندھیاں تے چکیا ہے، لوکی میرے پتر نو تلیاں تے چک دے پھر. لوکی میرے پتر نو تلیاں تے چک دے پھرن. انہیں ادھی جان دی پرواہ نہیں کیتی. مینوں بڑھڑے نو لے کے کدو دا بھجیا ہی جاندا ہے. شیخ القرآن کہندے نے میں بارڈر کراس کرنے وچ کامیاب ہو گیا. اللہ اکبر کبیرہ. جس ویلے میں آیا پاکستان دے اندر آدھے باپ نو لے آیا، باقی سونا سونا چھڑ آیا، کچھ بھی نہ لے کے آیا. مسلمانہ پھر چشم فلک نے منظر تک آئے. فیصل آباد دے اندر مولانا شیخ بوری رحمت اللہ علیہ ایکسیڈنٹ ہویا، دوویں لتاں ٹوٹ گئیاں، ہاسپٹل دے اندر داخل نے. لوکی پتہ لین واسطے آ رہے نے، بابے محمد حسین دا پتہ لین واسطے آ رہے نے. مسلمانہ تے ڈاکٹر حیران ہسپتال دے اندر انہیں مریض تے عملے دے لوگ نہیں، جنہ رش ایک محمد حسین نو پوچھن والے آدھائے. ڈاکٹر کہندے نے اے بابا کی چیز ہے جن دے پیچھے لکھاں دنیا آ رہی ہے. تے لوکاں نے کہا اے اوہی پتر ہے جنوں باپ جن نے پیو نو کندھیاں تے چکیا ہے، اج لوکی تلیاں تے چکی پھر دی ہے. پیاریا پتہ لگیا جنہاں نے بڑھڑیاں دیاں دعاواں لئیاں ہون اللہ لک دے بھی انہاں پترانوں کاٹے نہیں ہوان دے. اج دا حال کیے نا توجہ کرنا، جدو ماپے تھوڑے جا بڑھے ہو جان، ہو گئی وڈیری عمر قدر نہیں کرنگے، سدھی نو پٹھی پا کے ایویں پہ لڑنگے. اماں تے بابا خورے اوے کدوں کو مرنگے، سانوے وسن دین دے نائی جے لمی بیماری کدرے. ایک نوجوان میں نو کہندہ میرا باپ بڑا اللہ اللہ میں ادھی کمائی تو زیادہ ہوندیاں دعائیاں تے خرچ کر دیتی، روز دعائیاں لے کے آندہ. آخر کار وقت آیا ابا جی فوت ہو گئے، ہونو روئی جاندہ. میں گیا ابا جی کیوں روندے ہو؟ کہندہ ہے اگے تو دعائیاں دے بہانے پیو دی خدمت تے کردہ رہندہ سی، ہون میں کی دی خدمت کرا. اللہ اللہ جے لمی بیماری کدھر ہے کیتا چا پھیرائیں، کدی کدی پچھن دس بابا حال کی تیرا ہے، ڈاٹے نے کم چٹ لگدا نہیں میرا، نہ میرے تے کوئی ناراضگی لے آئی. اللہ اکبر ہے. سوت رسا گنڈ سیرے تے اے پاکستان ہے قربانیاں دے نال ملے آئے، اے آزادی قربانیاں دے نال ملیے. کلم ہوئے سر کلمہ ٹوٹیاں، سینے دے وچ بلمہ ٹوٹیاں، عزت دیئے سٹینی نالو عذرا بنو سلمہ ٹوٹیاں. پھر جا کے اے موقع بنیا پاکستان نہیں جے سوکھا بنیا. میرے بڑیاں قربانیاں دیتیاں نے اس واسطے اس ملک دی قدر کر لے. اونا تا بیچاریاں پیرا نے گندے کراڑا نو آدھے بدن تے ہاتھ بھی نہیں لامن دیتا، جانا دے چھڑیاں نے آج دی ماں پیر چنگے بنوا دی پھر دیئے چہریاں تے مسلمانہ چند تارہ بنوا رہی ہے. نانا میری بہن ناوے ویرا باجے بجا کے نہ تو ہین کر تحریک دی، نہ آزادی دا جشن میں منا. اللہ اللہ آزادی دا جشن کی میں منایا جاندہ ہے. میرے پیغمبر نو مکے چو کٹ دیتا گیا معاذ اللہ. پھر بیلا آیا اللہ دے پیغمبر بیت اللہ دے اندر داخل ہوئے نے. صحابہ کہندے نے حضرت عدی بن حمراء رضی اللہ عنہ کہندے نے اللہ دے پیغمبر نے سر چکایا ہویا ہے، اٹھ دی گردن دے نال لایا ہے تے نبی پاک ہے آج
आजजी दे नाल मक्के अंदर दाखल होए ने, आजजी दे नाल बनी इसराइलिया ने तकबर कीता, जलील हो गए। नबी दियां यारां ने आजजी कीती। अल्लाह ने कहा उलाइका हिज़्बुल्लाह, ए अल्लाह दी जमात है, अल्लाह की जमात है। जड़ा झुक जाए अल्लाह उन्हें इज्जत देता है। नबी पाक झुक गए, 360 बुत बैतुल्ला च पे आए। मेरे पैगंबर ने एवं छड़ी पकड़ी हुई है, मेरे वीर इन्होंने बुत्तां ते मारदे पे ने, नाले बुत तोड़ी जाते ने, नाले बुत तोड़ी जाते ने, नाले कहते ने जा अल हक व ज़हक़ल बातिल, जा अल हक व ज़हक़ल बातिल। हक आ गया, बातल मिट गया, हक आ गया, बातल मिट गया। मुसलमाना जी आजादी दी तहरीक एवें जश्न मनाया जाता है। शुकराने दे नफल पढ़ो, अल्लाह अगे रोवो, तहज्जुद पढ़ो, रब नूं कहो अल्लाह तेरा शुक्र है। मुसलमाना अल्लाह को दुआ है, अल्लाह जदों तक इसे पुपल के पाकिस्तान दिया क़यामत दी दिन तक हिफाजत फरमा दे, दुश्मन दिया गंदियां निगाहां तो अल्लाह महफूज कर ले। उन्हां मेरे पाक फौजियां दियां अल्लाह बार्डरां ते खड़ियां दियां हिफाजत करे, जेड़े मेरी तेरी खातर खड़े ने। मैं गल शुरू की थी, कुरान पाक कह रहा है, फरमाया वनुरीदु अन नमुन्ना अलल्लज़ीना इस्तुज़इफू फिल अर्ज़ वनुमक्किना लहुम फिल अर्ज़ि वनजअलहुमुल वारिसीन। अल्लाह कहते ने जिन्ना आज़ादी की कदर की है, असी उन्हां दियां जेबां दे अंदर जन्नत दे टिकट पा छड्डे ने। वो कौन ने? वो असहाबे रसूल ने। मुसलमाना ये मुसलमान दा काम नहीं। 14 अगस्त ते की भाषण ते लाहौर दे लबड़ी अंदर लगे, की फहाशी ते बगैरती ते उरियानी दा क्लासां लगाइयां गईयां, होटल एडवांस बुक किए गए। ये मुल्क इस वास्ते नहीं सी बनया। फिर मैनू कहन दे, मेरे दिल दा दुखड़ा है, अल्लाह दी कसम है, ये पाकिस्तान इस वास्ते नहीं सी बनया कि असी इनदी आज़ादी दे अंदर, आज़ादी दी आड़ दे अंदर आके बेहयाई नू जनाबे वाला फरोग दईए, बेहयाई दे नाल असी जश्न मनाइए। एवें नहीं जी हुंदा। चानन अजे भी लभया कोई नहीं, चानन हालात अजे भी उवें ने, चानन अजे भी लभया कोई नहीं। रात अजे भी काली है, चानन अजे भी लभया कोई नहीं, रात अजे भी काली है। अज भी केड़ा सुख है सानू, लगदा सन 47 है। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।